السلام علیکم دوستو، میں تہاڈا ویر کبڈی کمنٹیٹر اختر علی آکاش، ایڈمن پنجابی بول یوٹیوب چینل۔ اسیں اک پنجابی بول یوٹیوب چینل بنایا جس دے اپر پنجاب دا ورثہ، پنجاب دیاں گلاں، دیسی ماحول اور اس دے اپر اسیں جیہڑے ولاگ بنا کے پاؤندے آں، ساڈے جیہڑے ولاگ آ، جیہڑے دوست ایہناں نوں پسند کردے نیں، جیہڑے ایہناں نوں لائک کردے نیں، تہاڈی مہربانی کمنٹ کر کے دسنا اور ساڈے اس چینل نوں سبسکرائب کرنا، گھنٹی دے بٹن نوں دباؤنا تاکہ آؤن والی ہر نویں ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ اور ساڈے چینل نوں سبسکرائب وی کرنا، اس ویڈیو نوں شیئر کرنا، لائک کرنا، بڑی مہربانی ہوئے گی۔ پاکستان زندہ باد۔ جی السلام علیکم دوستو، کی حال اے جی؟ ٹھیک او؟ اج جناب چک نمبر 45 دا، ایہہ دھند چھائی پئی آ بالکل عین بدلاں دے اپر دور دور تک۔ اور ایہہ 45 چک دا ماحول۔ فوجی نال بھئی، فوجی نال ہور لڑائی پھردا پہلے۔ شریف بھٹی صاحب، محمد شریف بھٹی، چکی فلور مل، بابا افضل بٹ۔ تینوں میں ایہہ کم آ۔ دسو ایدھر، ایہہ جناب ماشاءاللہ شیلر لگا ہویا شریف بھٹی دا۔ ایتھے بھائی جی ایہہ جھونا آؤندا من تے چاول 25 کلو، 25، 26 کلو۔ 26، 27 کلو، 26، 27 کلو۔ ایہہ جی بھٹی فلور مل۔ آہ سارا نیٹ ورک سسٹم بجلی دا۔ Butt welding works. اللہ دا شکر اے، ٹھیک ٹھاک۔ ہاں جی، ماما کدے منہ وی دھو لیا کر یار۔ چلو، ادھے گھنٹے تک آ جائیں گے۔ بڑی مہربانی، میں پچھنا ای تیرے کولوں۔ آہ جی، محمد اقبال مستری صاحب تے اوہناں دے بیٹے نوید صاحب۔ ایہہ جی ساڈے پنڈ دے وچ ماشاءاللہ ٹوکے، داتیاں، رمبے سب کجھ چنڈ کے رکھدے نیں۔ کئی گنڈاسا ٹوکا چنڈ کے رکھی دا، بہتا بندہ سر تے آوے چھنڈ کے رکھی دا۔ ایدھر ہون کریں نا۔ ایتھے۔ ٹھنڈ دے وچ اے پورا ماحول، نوید بھائی، میں تاں اتنے ماحول وچ تے بالکل گرمی آ جاندی ہونی اے۔ لے دس۔ ہاں، کہندے 100 سنار دی تے اک لوہار دی آ۔ دیکھ لو کداں دا سی تے کیویں دا ہو گیا۔ لو جی، امرود پیڑے 100 روپے کلو۔ امرود پیڑے 100 روپے کلو، تازے باغاں دے پیڑے 100۔ آہ پورے آ وچ بس۔ پھپھی دا مال کر کے تہانوں آ۔ پھپھی دا مال۔ ہائے ہائے، پھپھی دا مال۔ اوہ لگ گیا۔ تندور بنایا تے روٹیاں لا رہیا۔ ایہہ پنڈ دے وچ ہوٹل آ۔ ایہہ ساڈے صدر صاحب کھڑے آ، عامر بھائی کھڑے آ۔ لو جی، الفرید سویٹس اے، فرید بھائی۔ او ماشاءاللہ، پکوڑے، گرما گرم پکوڑے نکلدے پئے آ۔ اے فرید صاحب، اج تے ماشاءاللہ فیر موسم ٹھنڈا، اج تے پکوڑے چنگے وکن گے۔ کہ بول وی لو۔ ایویں اج پکوڑیاں دے بارے۔ پکوڑے کھاؤ۔ اینے گرم گرم تیل چوں کڈھ کے کھانے اوکھے آ۔ السعید کریانہ سویٹس۔ حاجی رمضان صاحب۔ لو جی، ایتھے وی اے بھٹھی، سموسے، پکوڑے، جلیبیاں۔ ایہہ چاچا فردوس اقبال منہ ننگا کردا پیا۔ چاچا عبدالغفار صاحب، جمشید بھائی، ابرار بھائی جی، ایہہ ماشاءاللہ سائیکلاں دی دکان آ ایتھے، ابرار Cycle Works and Gas Welding Service۔ ایہہ دو بابے آ پنڈ دے جنہاں دا آخری سال چلدے پئے، آخری سال۔ چاچا غفار، چاچا غفار، منہ تے اینج کر، مر گیا دا پتہ کوئی نہیں، بندہ اوہ پتہ نہیں۔ چاچا غفار آ، چاچا ملا آ۔ دونیں بابے آ، ایہہ جناب ہسپتال داخل ہون والے آ، ایہناں نوں چلے آ داخل کراؤن واسطے۔ دونیں بالکل تیار آ۔ تے چاچا ملا، ہاں وی ہسپتال جانا؟ طبیعت خراب آ تیری؟ توں حکومت توں کی توقع رکھدا؟ حکومت ایہہ میرا علاج کران گے۔ جے توں اوتھے داخل کرا تا، حکومت تاں اپنی پئی، تیرا علاج کی کراؤن گے؟ ہاں جی، تسیں کی امید رکھدے او؟ بھکھے مرنا، روٹی تو روٹی۔ تسیں دونیں جنے نال تاں جڑو ماڑا جیہا، تھوڑا نال تاں ہووو بابے جی۔ دونیں آہ سردی دے وچ مردے پئے آ، بالکل ٹھردے پئے نیں، نہ اگے کوئی پچھے نہ، نہ ایہدی رن تے نہ کن۔ محمد نواز مغل، نیو فیشن ہیئر ڈریسر، یہاں پر ہر قسم کی کٹنگ۔ یہاں پر ہر قسم کا کام کیا جاتا ہے۔ آؤ جی، ایہہ نواز مغل صاحب آ، کٹنگ شٹنگ ہو رہی ایہناں دی۔ صدیق چیمہ صاحب ایتھے، ماشاءاللہ جی ماشاءاللہ، پاکستان پنجاب پولیس۔ پنڈ دا ماحول، چک 45۔ ایہہ جی بھائی بابر ویلڈنگ ورکس، استاد گڈو ٹیلر ماسٹر۔ ہاں جی، استاد گڈو صاحب بیٹھے آ، چاچا اچھی بیٹھا۔ ایدھر چودھری شہزاد، مونہہ آ تاں ایہنوں کر۔ ایہہ کناں والا۔ آ جی ساڈے پنڈ دے وچ ابراہیم میڈیکل سٹور، اونر جناب چودھری ارسلان صاحب۔ گورنمنٹ گرلز سیکنڈری سکول چک 45۔ جی حاجی ایم امین انجینئر ورکشاپ، استاد امین صاحب ایہہ کم کر رہے اندر ماشاءاللہ۔ ساڈے پنڈ دے وچ چار پنج ورکشاپاں آ، ویلڈنگ دیاں دکاناں چار پنج آ، مٹھیائی دیاں دکاناں، کریانے دیاں دکاناں۔ ماشاءاللہ پنڈ دے وچ بہت رونقاں، بہت بہاراں۔ آ جی ماشاءاللہ مستریاں دی دکان آ، دو بھرا مستری، چاچا اکرم تے چاچا لطیف۔ ایہہ ٹوکے جھنڈ رہیا، جھنڈدا پیا چاچا اکرم، چاچا لطیف بیٹھا۔ 45 چک۔ بنا کر دینا۔ استاد سرفراز سپھو۔ ایہہ جی شوگر ملاں ویلنے چل رہیا، ویلنے، ویلنے کم۔ لو جی، شوگر ملاں دھڑا دھڑ چل رہیاں تے ویلنے دھڑا دھڑ۔ کیمپ لگے ویلنیاں دے۔ عشق آپ وی آ واللہ، ایہدے کم وی آ واللے۔ عشق آپ وی آ واللہ، ایہدے کم وی آ واللے۔ جیہدے بے۔